بسم الله الرحمن الرحيم ماں جیا غم خار نہ کوئی تے نہ کو جانے عظمت ماں دی کسے بازاروں کسے شہر وچوں نہیں لب دی عظمت ماں دی اونج تے ہری پور تے عباسیہ اونج تے لکھاں ہزاراں نے رشتے تیرے جگ اتے پر کوئی رشتہ نہیں ماں دے ساک ورگا پتر بھاوے زمانے دا لکھ ولی ہوئے پر نہیں ماں دے پیران دی خاک ورگا ماں رخ ہے جنت دے باغ بچوں سائے اس دے بیٹھ کے جی لیا کر جے کر حوض کوثر دا مزہ چکھن آئی پیر دھو کے ماں دے پی لیا کر ان الحمد للہ والصلاة والسلام على رسول الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اتل ما اوحي إليك من الكتاب اتل ما اوحي إليك من الكتاب وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر وقال الله تبارك وتعالى في مقام آخر وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما
قولا کریما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا ماں ایک باغ بہشت دا بوٹا تے ماں ٹھنڈی چھاں در در تھکے پین انہوں مرج جنہ دی ماں واقعی ماں جیسا کوئی نہیں آج دا میرا باز اس بندے نو تے سمجھ آئے گا ہی نہیں یہ دی ماں موجود ہے انہاں تو پچھو جنہ دیاں ماں ٹر گئیاں کہ باز کے ہو جا بازے کنج دل تے چھٹ مار دائے کہ میں دماغ نو ہلا کر کے رکھ دیں دائے ماں جیسا کوئی نہیں بولو ماں جیسا کوئی نہیں پھر کیوں نہ ادنا طالب علم عرض کرے ماں جیا غم خار نہ کوئی تے نہ کوئی جانے عظمت ماں دی کسے بازاروں کسے شہر وچوں نہیں لب دی عظمت ماں دی اونج تے ہری پور دے عباسیہ اونج تے لکھاں ہزاراں رشتے تیرے جگ اتے پر کوئی رشتہ نہیں ماں دے ساک ورگا پتر بھاوے زمانے دا لکھ ولی ہوئے پر نہیں ماں دے پیران دی خاک ورگا ماں رخ ہے جنت دے باغ بچوں سائے اس دے بیٹھ کے جی لیا کر جے کر حوض کوثر دا مزہ چکھن آئی پیر دھو کے ماں دے پی لیا کر اللہم صلی علی محمد وعلى آل محمد میرا تو دل ٹھر جاندہ ہے آقا دا نام آتا ہے نا میرے دل نو محبتاں دے رگ پہندے ن رگ کھچاں پہندیاں نے سبحان اللہ اتنا پیارا نام پوری کائنات اندر نہیں جڑا آقا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام نامی اسم گرامی ہے یقین جانو جدو نا لئی دا تے منہ چنج لگ دا جب شہد کھولن لگ جاندہ ہے کھانڈ پہ جاندی تے جے اگر پیارے نبی دا نام آوے تے سارے درود دی چھنڈ پا دیو اللہ رحمتاں تو اللہ آسمانہ تو رحمتاں دی چھنڈ بھی پا دے گا تے منہ وچ کھانڈ بھی پا دے گا اللہ اکبر اللہ یہ میرے محبوب دا نام ہے اللہ اکبر جی جی وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ حمد و ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء
دشمنوں کے بھی محسن، پتھر مارنے والوں کو دعائیں دینے والے، میرے اور جناب دے پیر و مرشد، رہبر و رہنما، امام اعظم، پیغمبر اعظم، پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم واسطے میرے پیارے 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 دوستوں، بزرگوں، بھائیوں، معززین کرام اور میری قابل صد احترام ماؤں، معززات بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ اللہ سونا اپنی رضا رحمت نال میرا تہاڈا اللہ دے گھر دے اندر حاضر ہو جانا یہ اپنی بارگاہ اندر مالک سونا قبول و منظور فرمائے۔ تے بڑے ہی خوش قسمت لوگ ہو کہ جڑے اپنے دنیا دے دھندیاں نو ایک پاسے سٹ کے اپنے اللہ سونے دے گھر چائے بیٹھے ہو، رب دے مہمان بنے بیٹھے ہو۔ یہ بہت بڑی عظمت دی بات ہے۔ اللہ کہندا ہے میرے گھر آئے ہو نا، جا تانوں انعام دے کے کلاں گا تے انعام بھی جنت ہوئے گی۔ ہاں کٹ تو کٹ اللہ مہمانہ دی مہمان نوازی اپنے گھر چان والیاں دی کردا ہے، وہ جنت ہوندی۔ دوسری حدیث سے اللہ فرماندے نے، حدیث قدسی اللہ فرماندے نے کہ میں اپنے مہمان دی مہمان نوازی اگر جنت تو کٹ کراں تے مینوں شرم آندی ہے۔ شرما رکھن والے بادشاہ اسی تے تیرے گھر آ گئے ہاں، سب کچھ بھول بھلا کے تیرے گھر جیو جے بھی ہاں، چنگے ہاں مندے ہاں، اللہ تیرے ہی بندے ہاں، اللہ تیرے سامنے عرضہ لانے ہاں، تیرے تو معافیاں مانگنے ہاں، اللہ تو معاف کر کے خوش ہونا ہے۔ اللہ یہ تیری سنت ہے، تو معاف کر کے خوش ہونا ہے۔ بدلے وہ لیندے نے جڑے کمزور ہون، کیوں جی ہے جی جڑا طاقتور بندہ ہے جی وہ بدلے نہیں لیندا۔ اللہ تو سارے جہاناں تو طاقتور، اللہ تو ساریاں تو آلہ، ساریاں تو وڈا، سب تو سونا، سب تو عظیم ہے۔ اللہ عظیم سے بھی عظیم تر ہے تو، اللہ سونے تو تے معاف کر کے اپنے بندیاں نو پھر خوش ہونا ہے۔ اللہ اکبر اللہ۔ جی میرے پیارے ویر، ایک بات میں تھوڑی جی ابتدا اندر کرنی ہے، اس تو بعد مضمون آج جنج دا سما بڑے ہے، ایک کوئی مضمون بیان ہوئے تھے زیادہ بہتر ہے۔ اللہ اکبر، او عظمت ماں والا۔ لیکن پہلے تھوڑا جا اسی اپنی اصلاح کر لئیے۔ سونیا جتنا مرضی تیرا عقیدہ درست ہوئے، جتنا مرضی مواعد ہوئے، اگر نماز نہیں نہ پڑھ دا تے تیرے مواحد ہون دا، کلمہ پڑھن دا تینوں ککھ نہیں فائدہ ہونا۔ گل سنو، حجاں کرن دا ککھ فائدہ نہیں ہونا۔ جی جتنیاں مرضی مسجدہ مدرسے بنا، جتنیاں مرضی نیکیاں کر لے، لیکن نماز تو بغیر کوئی مسلمانی نہیں، کوئی اسلام نہیں۔ سیدھی سیدھی بات ہے، کوڑی لگے یا مٹھی، اس بات نال غرض نہیں۔ سونیا توجہ فرما، اللہ نے قرآن مجید اندر حکم نازل فرمایا۔ اللہ نے فرمایا سونیا، میں قرآن پاک دی آیت پڑھی 21ویں پارے دی پہلی آیت، 21ویں پارے دی پہلی آیت، اللہ نے فرمایا اتل ما اوحی الیک من الکتاب، فرمایا میرے پیارے محبوب پیغمبر، میرے نبیاں دے سردار پیغمبر، میرے لاٹ اور چہیتے پیغمبر، اتلو تلاوت فرما دیو ہے جی ما اوحی الیک من الکتاب، جیڑی چیز کتاب اندر کتاب وچوں تہاڈے تے تلاوت کی تہاڈے تے نازل کیتی گئی ہے، انہوں تلاوت فرما دیو، پڑھ کے سنا دیو لوگانوں۔ وہ کیڑی چیز ہے؟ ویسے کتاب اندر تے ہزاروں چیزاں نازل کیتیاں گئیاں نے، لیکن ساریاں ہزاراں چیزاں، ہزاروں احکام، ہزاروں بیانات، ہزاروں مضامین، انہاں ساریاں وچوں جڑا مین ریڑھ دی ہڈی دی حیثیت رکھ دائے او اللہ نے بیان فرمایا وَأَقِمِ الصَّلَاةَ
فرمایا نماز قائم کرو. نماز قائم, نماز پڑھنا ہے ہوں ایک رکعت پڑھ لی تے پڑھ لی, کیوں جی قائم کرنا ہوں جتنے فرض نے فرض پورے پڑھنے, سنتاں نفل اور سنت دے مطابق نماز پڑھنا وہ ہے قائم کرنا. کئی لوگ جی اللہ تعالیٰ معاف فرمائے انہاں لوگاں بیچاریاں نو دین دا الف تو بے نہیں جان دے تے جناب ایویں ہی جناب حکے کھڑکائی جانا, ایویں ہی جناب پنگ چکوٹی جانی, چرس دے سوٹے لائی جانے تے نالے کہندے نے آکھے پی پی تیرا ٹھنڈا ہوئے جی, آکھے کوٹ پیتیاں تے رب نال گلاں کیتی, استغفر اللہ معاذ اللہ. کہندے نے او بڑے نمازیو انہاں نو آکھو نا نماز پڑھو, او جڑے بیٹھے نے او ڈیڑے پگڑ ون کے انہاں نو کو نماز پڑھو. کہندے نے جاؤ پرے تسی نمازاں وڈے نیدے ہو, تہاڈیاں قضا بھی ہوندیاں نے, یاراں نے نہ نیتی نہ کدی قضا کیتی. لو یعنی یہ شیطان نے انہاں نو سبق پڑھائے ہوئے نے. سنیا گل سمجھ ذرا ہے جی, قائم کرنا ایک ہے کہ مکمل ہے جی پڑھن دا نماز پڑھن دا تے ذکر ہی نہیں, تے قائم کرن دا ذکر ہے جگہ جگہ تے قائم دل دی ہوندی ہے. ہن ایتھے تسی تھوڑی جی گل سمجھ لو, آخے قائم دل دی ہے, وہ کہندے نے ساڈی پڑھی پڑھائی ہے نماز دا, کہو نا نماز پڑھو ہے جی, کہندے نے ساڈی پڑھی پڑھائی ہے. شیخ سعید الفت رحمت اللہ علیہ فیصل آباد والے شاعر سن, شاعر حقیقت, وہ فرماندے ہوندے سن جے نماز دا پوچھو کہندے نے ساڈی پڑھی پڑھائی ہے, روٹی بنا کھادے ہو کیوں نہیں کھادی کھدائی ہے. اس ویلے تے 5-7 ڈونگے پیڑ کے ناشتہ بھی نہیں ہوندا. نہیں گل سمجھن والی ہے نا. دیکھو کیڑے پاسے دنیا نو لاندے پے نے, کیڑے پاسے لا چھڑیا. اللہ اکبر ہے جی. نماز حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے من لم یصلی فہو کافر, جڑا بندہ نماز نہیں پڑھدا وہ کافر ہے. علی ہم تیرے ہیں, جہنم کے لیے نمازی بتیرے ہیں. انہوں نے حضرت علی تے بتھال لا دے ہے جی, الزام لا دیتا کہ حضرت علی تے نمازی سن. کیوں جی حضرت علی نمازی سن ہے جی, تے پھر اللہ معاف فرماوے کہ انہوں نے بھی جہنمی کہہ دیتا, نالے کہندے نے اسی تواڈے ہاں. علی دا او ہے جڑا نمازی ہے, کیوں جی علی دا او ہے جڑا رضی اللہ تعالیٰ عنہ ہے جی. حسین نو او مندا ہے, حسینی او ہے جی. حسین دا جڑا سبق پڑھایا وہ یاد رکھدا ہے. سیدنا حسین نے اپنی گردن کٹا دیتی, کیوں جی سر سجدے اندر گردن کٹا دیتی. امتیاں نو سبق پڑھایا, میرے نانا محمد صلی اللہ علیہ وسلم دے امتیو گردن کٹا دے دیئے مگر نماز نہیں چھڑی دی. کیوں جی گل سمجھ آئی کہ نہیں. اے جے نماز دا فلسفہ. حضرت ایک اور بات فرمایا, اللہ کریم نے فرمایا میرے محبوب تلاوت کر دیو جیڑی چیز وہی دے تواڈے طرف کتاب وچوں وہی کیتی گئی ہے جی. وہ کیڑی چیز ہے؟ فرمایا وَأَقِمِ الصَّلَاةَ إِنَّ الصَّلَاةَ تَنْهَى عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنْكَرِ. فرمایا نماز بے حیائیاں تے برائیاں تو روک دیئے. کئی کہتے ہیں بندے کئی برائیاں بھی کرتے ہیں, کیوں جی تے نماز بھی پڑھی جاندے ہیں. سونیا اے نماز دا فلسفہ ہے بے حیائیاں برائیاں تو روک دیئے. اے تسی جس ویلے دے نماز پڑھنا آئے ہو مسجد دے اندر, برائی تو رکے ہوئے ہو, کیوں جی ہن برائی تے نہیں نا کوئی کر رہا ہے, برائی تو رکے ہوئے جے. تے جدوں اللہ نال پیار ہی انجدہ پہ جائے گا, مسجد نال دل جڑ جائے گا, باہر دل ہی نہیں لگے گا, تے برائی تو روک دیتا نماز نے. برائی تو روک دیتا, بے حیائیاں تو روک دیتا نماز نے. یہ فلسفہ ہی نہیں سمجھ دے. روز بروز اللہ نال تعلق گہرا کردا چلا جا, تے جلے تعلق جڑ جائے گا تے پھر تیرا جی لگنا ہی نہیں مسجد تو باہر, تے مسجد دے وچ برائی کی ہے اللہ دے فضل نال ہے. ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر. اگے فرمایا وَلَذِكْرُ اللَّهِ أَكْبَرُ. سب تو وڈا ذکر نماز جے. وڈا ذکر نماز تو وڈا اور کوئی ذکر نہیں جی. میرے پیارے ویر ادھر ویکھنا, پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے جڑا بے نماز اگر مر جائے تے انہاں نو فرمایا غسل نہ دیو, انہوں کفن نہ پہناؤ, بے نماز نو مسلمانہ دے قبرستان اندر دفن نہ کرو, ادا جنازہ نہ پڑھاؤ. ہن مولوی بیچارے اسی لوگ ہے جی, او تنخواہ لین والے
اگر کسی بے نماز بندے دا جنازہ نہ پڑھان ہیں جی سارے نمازی رل کے کہن گے انہوں کہو جی بوری بسترا کے گول کرے چل بچ جا نکلے تو ہے. اگر مولویاں نو تسی مضبوط کیتا ہوندا تے تہاڈی مجال کی سی تسی نماز نہ پڑھدے. کیوں جی اگر تہاڈے جنازے نہ پڑھائے ہوندے تے تسی نماز ضرور پڑھنی سی پھر. کیوں جی اس واسطے آپ اپنے آپ نو تسی نماز تو دور رکھے ہے. اس واسطے میرے پیارے ویر توجہ فرمانا ذرا. میں قرآن پڑھیا اللہ دا سبحان اللہ. اللہ نے فرمایا جی وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. تیرے رب نے فیصلہ فرمایا ہے عبادت صرف اللہ کلے دی. نالی دوسرے نمبر تے جو مسئلہ بیان فرمایا حقوق العبادت پہلے نمبر دا مسئلہ ہے. فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا والدین نال چنگا سلوک کرنا ہے. چنگا سلوک کیے جڑی چیز کھان پین پہنن واسطے اپنے بیوی بچیاں دی خاطر پسند کرنا ہے او دے نالوں چنگی چیز اپنے والدین واسطے پسند کر. اگر چنگی نہ کرے کم از کم ہو جی تے پسند کرنا. ایک ہے احسان والدین نال احسان کرنا ہے. اگے فرمایا اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا او کلاہما. ادھر بیکو ہما دی ضمیر دو عدد نو ظاہر کر دیے دو عدد نو. لیکن آج دے خطاب اندر جتے جتے ہما دی ضمیر آئے گی قرآن پاک دیاں ایتاں ہون یا نبی دیاں حدیثاں دے اندر یعنی ہما دی ضمیر آئے گی اے دے تو مراد مائی باپ ہون گے. گل سمجھدا جانا. ہما جدو آوے والدین والے پاسے دین جاوے. فرمایا اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا انہا دعا مچو ایک او کلاہما یا دوئے. فرمایا بڑھاپے نو پہنچ جان فَلَا تَقُلْ لَهُمَا اُفٍّ وَلَا تَنْحَرْهُمَا. انہاں نو فتق نہیں آکھنا جھڑکا نہیں مارنیاں. کدرے جنا ہوئے بوڑے والدین نو تو جھڑکا ماریں بے بسی دی تصویر بن دے ہوئے آسمانہ والے رب دے سامنے فریاد نہ لا دین. یاد رکھی تیرے کولو ستے ہوئے تیرے والدین نے کوک مار چھڑی تینو ہوئے تو ہے گونی شروع ہو جائے گی. منگن نکلیں گا تے منگ دینو خیر نہیں پہنی. والدین نو نہ ستاویں. سونے عباس جرم اتنے زیادہ ہویا کر دینے انہاں دا گناہ شرک دے برابر ہو جاندہ ہے. والدین دی نافرمانی شرک دے برابر گناہ ہے. بغیر توبہ دے بندہ مر گیا مشرک دے جہنم اندر ہو. وَمَا هُمْ بِخَارِجِينَ مِنَ النَّارِ ہمیشہ ہمیں جہنم اندر رہے گا. مشرک بغیر توبہ دے مر گیا تے مشرک کدی بھی جہنم چو نہیں نکالیا جائے گا. اسی طرح والدین ناراض کرنے والا والدین دا نافرمان وہ بھی جہنم اندر جائے گا. او دیاں نمازاں او دیاں حجاں او دیاں نیکیاں نو جنت نہیں لے جا سکدیاں. ہاں اگر والدین ناراض نے تے تیرے والدین دنیا تو ٹر گئے نے. سونے ایک بات کر انہاں دی طرفوں صدقہ جاریہ والے کام کر نیکیاں کر انہاں واسطے رو رو کے دعاواں کر. شاید اللہ تیری نجات دا کوئی ذریعہ بنا دے وے. قیامت والے دن تیرے ماں باپ نو خوش کر دے وے تیرے تے تینوں جنت مل جاوے. اجدا کوئی سما بنا لے. برکیف زندگی دے اندر اگر ماں باپ موجود نے کوئی لمحہ ایسا تیری زندگی دا نہ گزرے کہ تیرے ماں باپ تیرے تے ناراض ہون. کیوں سونیا ادھر ویکھ ذرا. فرمایا فَلَا تَقُلْ لَهُمَا اُفٍّ وَلَا تَنْحَرْهُمَا.
فرمایا انہاں واسطے چھڑکا نہیں مارنیاں انہاں دے سامنے اچھا بولنا نہیں. اللہ اکبر. قرآن پاک دی سیت دے جوڑ ایویں ترجمے دی اندر اتنا طالب علم ایک دن جوڑ رہا سی تے جڑ دے چلے گئے. میں کہا قدمہ گھیٹوں جنت لب دی ماں نو چھڑکے گل نہیں ہو پھب دی. سدھے سدھے جملے تھے لیکن اللہ نے تحصیر ایڈی پیدا کر دیتی ہے نا چاہ دنیا تے تم پہ گئی. میں کیا قدمہ گھیٹوں جنت لب دی ماں نو چھڑکیں گل نہیں ہو پھب دی. دل دی آکھیاں نال جے ویکھیں جنت دسے ماں وچو رب دی. کیڑیے غم خار او بندیا دنیا تے اور خدمت رج رج ماپیاں دی پھر لبنی نہیں ہو باہر او بندیا دنیا تے کر میرے تے اعتبار تینو آکھاں لکھ لکھ وار او بندیا دنیا تے ماں تیری لے کول سوایا چک چک سینے اتے پایا. ساری رات بار بار پیشاب کرے تے ماں آپ گلی جگہ تے ریڑ دیئے تینو چک دی آن دیئے تے سینے نال چمٹان دیئے. سردیاں دیاں راتاں بار بار تیرے ہتھاں نو دبوچ دیئے پیراں نو چیک کر دیئے کدھرے میرے ٹھانڈ تے نہیں لگ رہی میرے چھندے نو جناب ہیں جی ٹھٹر تے نہیں رہا میرا پیارا. ماں تیری لے کول سوایا چک چک سینے اتے پایا کہ ڈکی تیمانے پیار بندیا دنیا تے ماں جنت والیاں چھاواں دن دیا شام سویر دعاواں پت بچا لے ربا میرا مینو دے تم مار بندیا دنیا تے. تو باویں ساری رات گندیاں کنجریاں دے گلوکاراں دے گانے سن داویں انہاں ڈانسراں دے نچار ویکھ داویں ماں تے آیت الکرسی پڑھ دیا ہویاں دروازے نال لگی ہوئی تے رات گزار دی پئیے 2-2:30 بجے دے چھندے دا کھنگورا وجے آئے ماں تے ستی نہیں ماں سوئی نہیں سکی سونیا جی ماں جلدی نال جھٹ کنڈی کھول کے اس سینے نال چمٹا لیندی ہے کہ اندی میرے لڈو میرے جان میرے مٹھے میرے لاڈ میں نو تانگ نہ کریا کر نظر نامے تمہانو نیدرہ نہیں پہ دیا. ماں ساری رات کلب دی رہندی ہے کہندی ہے سونیا میں نو نہ ستایا کر جے نظر نامے تمہاں سو نہیں سکدی. اللہ اکبر. اللہ ماں اللہ اکبر. اللہ اللہ ماں جنت والیاں چھاواں دن دیا شام سویر دعاواں پت بچا لے رب میرا مینو دے تو مارو بندیا دنیا تے تینو ٹھڈا لگے تے ماں کہندی ہائے ماں مر جاوے. تیری محبت اندر اپنے آپ نو ہی ماری جاندی ہے. بہن بھی اگر اپنے ڈگ دے ہوئے ویرے نو سنبھالے گی تے کدی نہیں میں سنیا کہ بہن آکھ دی ہوئے ہے بہن مر جاوے. آکھیا کدی سے بہن بھی ماں دے روپ جی آکھ دیئے ہائے ماں مر جاوے. ایدہ مطلب ہے ماں تے مرن واسطے ہی ہندی ہے. ایک دو واقعات نہیں 20 واقعات کتاباں در لکھے گئے. سینہ گزٹ لوگاں نے چشمے دید واقعات سنائے. چل رہی ہے تیز گاڑی ریل گاڑی چل دی پیے ماں دی گودی اندر بچہ بٹڑی غیر ہموار آئی تیز چل دی ہوئی گاڑی نو زوردار جھولا وجیا بچہ اچھل کے ماں دی گودی جو باہر جا پہندہ ہے. ماں نے بلا سوچے سمجھے مگر چھال مار دیتی ہے. بچہ جا کے جھاڑی اندر ڈگیا بچہ بچ گیا تے ماں مر گئی. اللہ اکبر. ماں اسے واسطے تے میں جوڑ رہا سا کہ ماں جنت والیاں چھاواں دن دیا شام سویر دعاواں
بت بچا لے ربا میرا مینو دے تو مارو بندیا دنیا تے جی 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 کر خدمت رج رج ماپیاں دی پھر لبنی نیوں بارو بندیا دنیا تے کر میرے تے اعتبار تینو اکھاں لکھ لکھ وارو بندیا دنیا تے اس واسطے فرمایا فلا تقل لهما اف ولا تنهرهما انہاں نو فتک نہیں کہنا جھڑکا نہیں مارنیا سونیا آخر پھر بندہ سوال کرن تے مجبور ہو جاندا ہے کہندا اللہ سونیا رل وسدیاں ماں باپ نال صلاح مشورے کرنے پہ جاندے نے گل بات کرنی پہ جاندی ہے انہاں جناب اسی جناب جملیاں نو ادب دے جملے سمجھ دے رہی ہے مت ماں باپ دی گستاخی ہو جائے اللہ فرمایا ہاں ہاں اے مقامی بڑا حساس ہے ماں باپ دا مقام بڑا حساس جے جی جی اللہ نے ماں باپ نال بولن دا بل وی عرشاں تو قرآن بنا چھڑیا قرآن تے ول دسیا کہ ماں باپ نال گل کیویں کرنی ہے ادھر ویکھنا ذرا اللہ فرمایا وَقُلْ لَهُمَا 15واں سپارہ آ گیا جی شروع جی دوسرا تیسرا صفحہ وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا نرم نرم بولیاں انہاں دوہاں واسطے ہما دی ضمیر میں دسی تھی نا ہما آوے وہ کی مراد ہوں گے والدین ماں باپ ٹھیک ہے نا اے یار میں نے ایک استنباط ایک نقطہ جا نظر آ گیا ہے جی پوائنٹ سمجھ لو نقطہ تو چلو بڑی دنیا دے بڑے لوگ بیان کرتے ہیں ایک پوائنٹ سمجھ لو ایک پوائنٹ میرے ذہن چایا کہ اسی کہنے نا چاچا چاچی ماما مامی کو رشتے دس رہے ہیں نا اے دادا دادی اور تایا تائی ٹھیک ہے نا پھپھا پھپھی تے اس طرح رشتے اسی دسنے ہیں جدوں یعنی پہلے پھپھا پھر پھپھی پہلے چاچا پھر چاچی پہلے تایا پھر تائی پہلے دادا پھر دادی کیوں جی پہلے نانا پھر نانی اچھا جدو والدین دی واری ہے پھر مائی باپ پھر ماں پہلے تے باپ پھر اللہ اکبر کدی نہیں باپ ماں کیا کسی نے ماپے دا مطلب ماں اور پے ٹھیک ہے نا ماپے اللہ اکبر اللہ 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 جی آہا سبحان اللہ ادھر ویکھنا جے میرے ویر توجہ فرما دیا چلا جانا اللہ نے فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا نرم نرم بولیاں بولنیاں نے کلیاں نرم بولیاں نال گل نہیں بننی تیرے بولا اندر مٹھاس بھی ہوئے گل سمجھ پوائنٹ دی تیرے بولا اندر ماں باپ واسطے مٹھاس بھی ہوئے تیرے دل اندر اونا دی ہر بات دی اطاعت بھی ہوئے اور اندر اونا دعا واسطے اخلاص بھی ہوئے پھر گل بڑھنی ہے جی میرے پیارے ویر اللہ نے فرمایا صرف نرم بولیاں نال بات نہیں بڑھے گی فرمایا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ انہاں دعا واسطے نرمی دا بازو جھکا دینا ایدہ کی معنی جویں تیرا بامی آنکھ دے جان کردہ چلا جا جویں راضی رہنا چاہن رکھدہ چلا جا جویں آنکھ دے جان کردہ چلا جا ہاں اگر شرک دی دعوت دین پھر فرمایا فَلَا تُطِعْهُمَا پھر انہاں دی گل نہیں مننی پھر انہاں دی اطاعت انہاں دے آنکھیں لا کے شرک نہیں کرنا اللہ اکبر ادا عوامی ذہن نہ مطابق میں عوامی خطیب ہاں نا ہے جی بڑی علمی بات نو علمی گتھیاں نو بہت ہی آسان طریقے نال سمجھان دا اللہ نے صدیقہ عطا فرمایا میرے مالک نے توفیقہ دیتیاں نے میں ایک عوامی خطیب ہاں انہاں والدین تے اللہ دا جدو مقابلہ آ جائے نا پہلے اللہ تے بعد والدین جدو رسول اللہ دا تے والدین دا مقابلہ آ جائے موازنہ
پہلے رسول اللہ تے بعد والدین. پھر وڈا بھرا کدھر گیا؟ کروڑوں تے اربوں وڈے بھرا مل جان تے لیکن ایک والد دا مقام یا ایک والدہ دے برابر نہیں ہو سکتے. کیوں جی؟ وڈے بھرا جننے مرضی مل جان. کیوں جی؟ تے پھر یہ کی ہویا وڈے بھرا ورگا سمجھتے ہیں، وڈے بھرا ورگا سمجھتے ہیں. میں اللہ دی قسم کھا کے کہنا میرے سونے ویر، اج تک میں ہو جا بندہ اپنے کنا نال نہ سنیا تے نہ اکھاں نال ویکھیا جڑا کہندا پیا وے نبی وڈے بھرا ورگا ہوندا. اگر تسی سنیا تے ویکھیا ایمانداری نال دس دیو، یہو جہا بندہ سنیا اج تک ویکھیا؟ پھر یہ مطلب یہو جہا تے جمیا ہی نہیں. کیوں جی؟ ہن گل تے سمجھ آ گئی نا؟ تواڈے سوال دا جواب جو تسی دتا ہے، سوال میں پیدا کیتا نال جواب بھی تواڈے تو لیا تے تسی کیا جی یہو جہا تے جمیا ہی نہیں جڑا نبی پاک نو وڈے بھرا ورگا سمجھے. تے پھر کہندا کون ہے؟ گل تے مشہور ہے نا، سنیا کسے نے بھی نہیں تے ویکھیا کسے نے بھی نہیں. تے گل مشہور ہے، گل آئی کتھوں ہے؟ کدی غور کیتا ہے؟ یہ یہودیاں نے انگریزاں نے اپنے ایجنٹ چھڈے ہوئے نے مسلماناں چ جڑے مسلماناں نو آپس لڑاندے ہیں جی. ورنہ کوئی مسلمان کلمہ گو سوچ ہی نہیں سکتا. کیوں جی؟ یہو جی سوچ وہ نہیں آ سکتی کہ نبی پاک نو کہے جی نبی پاک وڈے بھرا ورگا ہوندا. استغفر اللہ معاذ اللہ. ساڈا مسلماناں دا سارے دا عقیدہ یہ ہے کہ سارے جگ دے وڈے بھرا مل جان، سارے جگ دے اولیاء اللہ مل جان، سارے جگ دے عظمتاں والے مائی باپ مل جان، سارے دے سارے انبیاء مل جان، سارا جگ رل کے بھی آمنہ دلال آقا جناب محمد ورگا نہیں ہو سکتا. میرے آقا تے اپنی مثال آپ نے سونے کدی سوچیا بھی نہیں گا. میرے نبی اپنی مثال آپ نے. قاری یوسف صاحب، یوسف نہیں کہنا، اسی کہنے ہیں یوسف. کیوں جی؟ اللہ دے فضل نال قاری جی اگر یوسف کہن تے پھر تے قاری تے نہ ہوئے. ہر مولوی یوسف یوسف لائی ہوندی ہے. یوسف نہ کیا کرو، قاری محمد یوسف سین دے تے پیش پڑھنی ہے. ٹھیک ہے نا؟ ہاں قرآن مجید پڑھ کے ویکھو نا، پیش ہے تسی زبر پڑھی جاندے ہو، قرآن دے لفظ نہیں غلط کی جاندے. قاری صاحب گل سمجھن والی ہے. اللہ اکبر. اللہ دیکھو غور تے کرو نا. میرے نبی اپنی مثال آپ نے. فلاں بندہ کہندا ہے اے ساڈے بچپن دے طالب علمی دے دوست دے ہیں جی، دور دے میرے دوست نے ہیں جی محمد عبداللہ چودھری محمد عبداللہ گجر صاحب. یہ 85 دے نے، اے جڑی 85 شمالی ہے نا تہاڈی نال ہی اے دے سرگودے دے. اچھا یہ جناب اللہ دی مہربانی دے نال ہے جی بہت محبت اور پیار کرنے والیاں چوں نے. تے اللہ تعالیٰ انہاں دی زندگی کرے، اللہ تعالیٰ اپنی رحمت نال نوازے. تے اے ویکھو انہاں نے کپڑے ماشاءاللہ پائے ہوئے، اے پٹکا لیا ہویا ہے سونا خوبصورت سفید رنگ دا. کیوں جی؟ تسی کہو گے اے کپڑا جناب محمد عبداللہ صاحب چودھری محمد عبداللہ دا کپڑا اتنا سفید حتیٰ کہ دودھ ورگا، حتیٰ کہ دودھ ورگا. تے دودھ کدے ورگا سفید ہے دسو؟ دودھ سفیدی چ اپنی مثال آپ. گل سمجھو نا. فلاں اتنا میٹھا کیا حتیٰ کہ شہد ورگا، حتیٰ کہ شہد ورگا. تے شہد کدے ورگا میٹھا ہے؟ شہد مٹھاس وچ اپنی مثال آپ. اس واسطے اسی کہنے ہیں ہور کوئی ہو سکتا ہوگا فلاں فلاں ورگا، فلاں فلاں ورگا. جدو آمنہ دے لال دی واری آ جائے، عورت دے در یتیم دی واری آ جائے، شیمہ دے ویر دی واری آ جائے، تے پھر میرے نبی حسن اندر جمال اندر، میرے نبی سیرت اندر کردار اندر، میرے نبی میرے پیارے نبی ہاں جی عظمت اندر، میرے نبی مقام اندر ہاں جی اپنی مثال آپ نے. جی سمجھو نا، اس بات نو عام کرو کراج. ایک بات، اگلی بات سمجھ لو ذرا. اللہ اکبر فرمایا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ. انہاں واسطے نرمی دا بازو جھکا دینا ہے. ایک بندہ ساری زندگی ماں باپ دے سامنے ایویں اکھاں اتاں کر کے اکھاں چکھاں پا کے بات نہیں کیتی، ساری زندگی ایویں جناب نیویاں پا کے ماں باپ دا فرما بردار رہا، کدی اچھا بولیا نہیں، حکم ادولی بھی نہیں کیتی، ماں باپ دیاں خدمتاں کردا رہا. اللہ اکبر. انہیں حتیٰ کہ بوڑھے والدین موڈیاں تے بٹھا کے چک کے حج بھی کروا چھڑے، بیمار والدین دے پیشاب پخانے اپنے ہتھاں نال دھو چھڑے، کیا حق ادا
ادا ہو گیا ہے۔ آسمانہ تو آواز آندی ہے نہیں نہیں بندے نہیں، اجے تک تو ماں دی رات دی تکلیف دا مول نہیں موڑیا۔ باپ نے جڑے راتاں نو پانی لائے، سپاں دیاں سریاں مدھیاں اور اوور ٹائم لائے ملاں دے اندر، ایک رات دا بھی مول نہیں موڑیا۔ اللہ حق کیویں ادا ہوئے گا؟ اللہ فرماتے نے قرآن پاک اندر ایک جملہ میں اتار دینا، انہوں وظیفہ تو بنا لوی تے مولوی میں آپ ہی موڑ دیاں گا۔ او وظیفہ کھڑا ہے انجا کھیا کر رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اللہ نے تینوں تیرا بچپنا یاد کروایا، تو چھوٹا جنہ طرز تیرے والدین نو آندا سی، تینوں پیاس لگ دی سی طرز تیرے والدین نو آندا سی، بھوک لگ دی سی طرز تیرے والدین نو آندا سی۔ آپ نہیں ستے تینوں سوایا، آپ نہیں پیتا تینوں پلایا، آپ بھوکے رہے تینوں رجایا، آپ پھٹے پرانے کپڑے پاکے ایویں جناب فقیرہ طرح گزارے کیتے، تینوں آئے دن نویں تنویں یونیفارم پہنا کر کے باؤ بنا کے سکولہ اندر گلایا۔ سونیاں کدی غور کیتا ہی وڈا ہو کے آکھنا ہے میرے ماں باپ نے حق کی ادا نہیں کیتا۔ اللہ فرماتے نے جا کے آکر خدمتاں کر کے محبتاں کر کے فرما برداریاں کر کے پھر بھی آکے آکر اللہ معاملہ تیرے سپرد کرنا، جویں ماں باپ نے بچپنے دے اندر میرے تے نرمیاں کیتیاں، ایویں اللہ سونیاں میرے ابے امی تے رحمتاں دے ٹیوب ویل چلا دے۔ اے رب ارحمہما کما ربیانی صغیرا۔ سونیاں گل سونی کہ بڑی پیاری بات، اللہ کو اکبر۔ بخاری شریف دی حدیث سنا ہوا، جریج اللہ دا ولی ہے، جریج اللہ دا ولی ہے، معبد خانہ بنایا ہویا۔ معبد خانہ کہندے نے جتھے عبادت کیتی جاندی سی، سر جو مسجد سمجھو، معبد خانہ بنایا ہویا، عبادت والی جگہ بنائی ہوئی ہے۔ اکثر نماز پڑھدا رہندا ہے، نفلاں دا بڑا اہتمام کردا ہے، فرض بھی پڑھدا ہے، حتیٰ کہ تہجد گزارے۔ اللہ نے وحی دے ذریعے دسیا، جریج نبی پاک نے نہیں ویکھیا اس بندے نو، ہے جی نبی پاک نو اللہ نے آسمانہ تو وحی دے ذریعے دسیا، پچھلے زمانے دا کوئی ایک بندہ سی اللہ دا ولی۔ اے جناب جریج نماز پڑھ دے پہنے، نفل نہیں تے ہوئے، تہجد دی نماز پڑھ دے پہنے۔ ادھروں بوڑی ماں آواز دین دیئے، کہن دیئے وے جریج میری گل سن۔ جریج دل اندر سوچا دوڑان دینے، کہن دینے اللہ ایک پاسے تیری نماز ہے، ایک پاسے ماں دی آواز ہے۔ اللہ میں ماں دی گل سنا یا نماز پڑھا؟ حدیث پاک کے اندر آندہ ہے کہ جریج ولی نے، اللہ دے ولی نے فیصلہ کر لیا پہلے نماز پڑھ لینا، بعد ماں دی گل سن لانگا۔ لیکن جریج کو فیصلہ غلط ہو گیا۔ وڈے وڈے بندیاں کو بسا اوقات فیصلے غلط ہو جاندے نے۔ نماز شروع رکھی، ماں دوسری مرتبہ آواز دین دیئے، جریج فیصلہ کر چکے سن، نماز جاری رکھی۔ تیسری مرتبہ ماں غصے اندر آ کے آواز دین دیئے، جریج نے گل نہیں سنی، تے ماں کہن دی بے جریج بوڑی ماں دی گل نہیں نہ سندا، اللہ کرے تینوں اس وقت تک موت نہ آوے جدوں تک کسے فاحشہ گندی عورت دا منہ نہ ویکھ لویں، گندی عورت نال واہ نہ پوے۔ بوڑی ماں نے بد دعا دے چھڈیے۔ حدیث پاکا چراندا ہے میرے پیارے نبی نے فرمایا جریج ایک دن تہجد دی نماز پہ پڑھ دینے، زمانے دی گندی عورت پیچھے آ کے بیٹھ جاندی ہے، جو ہی نماز مکمل کر دینے یہ برائی دی دعوت دین دیئے،
حضرت جریج کہندے نے بی بی اسی اپنا تعلق اپنے رب نال جوڑے ہوئے ہاں، اسی انہاں کما والے نہیں، چل دباؤ نکل، دھکے دے کے اپنے معبد خانے چو کڈے آئے۔ اور جناب ہاں جی اس عورت نے دل اندر غصہ رکھیا، کسے بکریاں دے چرواگے نال چھیڑو نال منہ کالا کیتا، جدو وقت آیا بچہ جنیا تے لوگ اینو پھڑ لیندے نے، پکڑ لیندے نے، مار دینے تے نالے کہندے نے 10 زمانے دی گندی رن اے کماری ہو کے کدا بچہ چکی پھرنی ہے، پیندہ لیندہ کہندی ہو جڑا صوفی جریج ولی بنیا پھردا ہے۔ اللہ اللہ، جاہل لوگ سن، جاہل جاہل سن، مشرک بھی سن، اگے حدیث دے پتہ لگدا ہے لفظاں دا۔ اللہ اکبر، جاہل لوگاں نے جناب گل سنی تے بس پھر سارے ڈوم تے مراسی بن گئے، جناب بغلا بجاندے، تالیاں سیٹیاں بجاندے نکلے، کہندے بس بس جریج بڑا ولی بنیا پھردا ہے، اور تیری ولایت ویکھ لئی، اور بس تجدہ تیریاں دا پتہ چل گیا، تیری خبر لے لینے ہاں۔ اینج کردے کردے جناب او دے معبد خانے دے پہنچ گئے، جڑا انہاں سارے جاہلاں دا امام سی نا، میں او دا نام رکھا ہے امام الجہلا، سارے دا لیڈر سی نا جڑا آئی جی سارے جاہلاں دا، میں او دا نام رکھا ہے امام الجہلا، جاہلاں دا امام۔ انہیں جا کے نا اس ویلے اللہ دا ولی نماز ہی پڑھ گیا، اینج گل میں پھڑ لیا تے باہر کھچ لیا، اینج لمیا کر لیا، کوئی ٹھڈے کو ہورے کو مکے ماردا پیا، کئیاں منچلیاں نے او دا معبد خانہ انہیں کہا بس ولایت روتے دی مک گئی، کادا بندہ ہے کادا انسان ہے، او سارا معبد خانہ اٹنا اٹ کھڑکاتی ہے جی، مکے مار دیاں، لوگ کہندے ہیں 10 اور 10 جرم تو کہنا میں جرم کی کیتا ہے، کہندے نے جیڑا بندہ تجدامی پڑے نالے اے عورت کی آخری یہ کماری عورت کہندی ہے بچہ جریج ولی دا ہے، نالے ہو جے پیڑے کام کرے او دی اے سزائے، او دی اے سزائے، اینج کہہ کے مار دینے تے جریج کہندے نے لوگو مینوں ضرور مارو مگر جھوٹ نہ مارو، مار کے گل سچی کرو، سچی گل کرو تے پھر مینوں مارو۔ آکھو جیڑا بندہ ماں دی گل نہ سنے پاویں تاجدامی پڑے ہو دی اے سزائے۔ لوگاں نو میرے جرم دا پتہ تے چلے۔ اللہ اکبر، جریج مار کھاندے رہے، اللہ نال تعلق جوڑ لے آئے، کہندے اللہ تو چنگی طرح جاننا ہے اے جرم میں نہیں کیتا، اے میرے کولو زنا والا جرم نہیں ہویا، اللہ تیری توفیق نال ہی میں بچیاں، تو توفیقاں دتیاں نے بچن دیاں تے میں گناہ تو بچیاں، اللہ مینوں پتہ چل گیا ہے تو تے جاننا ہی جاننا ہے، مینوں بھی پتہ چل گیا کہ میری ماں دی بد دعا لگ گئی ہے، ماں دے الفاظ میرے ذہن اندر گونج رہے نے، ماں کہندی سی جا جا جریج اللہ تیری نماز پڑھ دیا ہویا میرے تو غلط فیصلہ ہویا ہے، اللہ نیک لوگاں دی مٹی بل جائے گی، لوگ آکھن گے مولوی تے کاری انج دے ہی ہویا کر دینے، اے حاجی نمازی ہو جائی ہویا کر دینے، اللہ نیک لوگاں دا جینا حرام ہو جائے گا، اللہ کوئی اے صفائی دا سبب بھی پیدا فرما دے۔ اللہ اکبر، اتنی گل دلوں رب نال کر دے پینے نا، اللہ اکبر، اللہ اللہ۔ ادھرو جناب بچہ چھوٹا جنہ 1 دن دا 2 دنہ دا یا 3 دنہ دا، وہی بچہ ماں دی چھاتی چو پراموں کر کے بول پہ آتے کہندہ نام مارو جریج اللہ دا ولی ہے، میں تے فلاں اڑیالی دا پتر ہاں، بکریاں دے چھیڑو دا میں پتر ہاں۔ اللہ اکبر، اللہ لوگ قدمہ چھے ڈگ پہ کہنے بات سرکاراں تسی جو چاہو کر سکتے ہو، اللہ کہ جو چاہے کون کر سکتا ہے، بولو تو صحیح نا، ہے بیکھو نا مشرک دا کیتا ہون رب منی پہنے، جو چاہے تے رب بھی کر سکتا ہے، تے جی کسی اور نو کہو سرکار تسی جو چاہو کر سکتے ہو تے رب مان لیا نا، استغفر اللہ، ہن رب منی۔ مشرک تے کا جاہل او دے واسطے جہنم رجسٹرڈ، یا تے اللہ دے ولیاں دی گستاخی کر کے جہنم میں جائے گا، تے یا انہاں نو رب مان کے جہنم میں جائے گا۔
اللہ معاف فرمائے. ہیں جی کہندے نے اسی تیرا معبد خانہ اٹ نال اٹ کھڑکا چھڈیے, آنکھیں تے پکیاں اٹاں دا بنا دئیے. مولانا عبدالرشید مجاہد آبادی بہت بڑے شیخ الحدیث ولی کامل, ہندوؤں تو ہندو سن, ہندوؤں تو بعد مسلمان ہوئے تے شیخ الحدیث بنے. لاہور والے مولانا عبدالرشید مجاہد آبادی وہ فرماندے نے ایک دن حدیث بخاری پڑھاندے ہویا فرماندے نے جریج کہندے سن نہیں کچیاں دائی رہن دیو کدرے بغیر تحقیق دے پھر نہ مینوں مارن لگ جو. اللہ کہندے سن اے دے اندر توڑا کوئی قصور نہیں, میری ماں دی مینوں بد دعا لگ گئی ہے, ماں دی بد دعا کو بچنا ہے, ماں دی دعا لینی ہے. ماں دی بد دعا بڑے بڑے ولیاں نو جتیاں پوا دیندی ہے, تے ماں دی دعا ہے نا جڑی اے بڑے بڑے چوراں تے ڈاکواں نو رب دا ولی بنا دیندی ہے. سبحان اللہ, گل بڑی دور جانی سی, بڑی دور, پر نماز دا بھی ٹائم ہو گیا. اس واسطے یہ مضمون میرا رکن دا مکن دا نا نہیں لیندہ, یہ تے میں 2-3 گھنٹے ہور لگیا رہندا, دلائل اس طرح چل دے رہندے. اچھا ٹھیک ہے انشاءاللہ جی. ایک دو دعاواں دی درخواستہ نے, ویسے تے سی جتھے انہاں جناب اسلم صاحب ہوراں اور اختر صاحب تنویر صاحب انہاں دی امی واسطے دعا کرنی, ساڑی بہن ہیں جی انہوں نے مینوں اپنا بھائی کیا ہویا سی, اور ویسے بھی ساڑے علاقے دے جتھے ساڑا جامپالے ضلع لیا اتھوں دے ہی سن. اللہ تعالیٰ کل چلیاں گئیاں ساڑی بہن, اللہ انہاں دی مغفرت فرمائے, اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے. اسی قبر دے اتے دعا کر کے اللہ کو آنسواں نال دعا کر کے آئے ہیں مغرب تو پہلے. اللہ تبارک و تعالیٰ انہاں دی مغفرت فرمائے. انہاں واسطے بھی دعا کرنی ہے خصوصی طور تے. اے بچے بڑی محبت کا, ویسے سارے ہی کر دیو, مت یہ نہ سمجھو کہ میں انہاں دا نام لواں تے یہی کر دے نے تسی نہیں کر دے, سارے محبت کر دیو, سارے پیار کر دیو. اللہ دے فضل نال اگر تہاڈا پیار تے محبت, پیسے پائی دی کوئی بات نہیں, کوئی روپیہ نہ کرو, ساری زندگی نہ کرو, جدو دل چاہے بلا لیا کرو, لیکن ہے جی محبت پیار تہاڈا ایویں چاہت رہی, ایویں مٹھاساں رہیاں, تے اسی انشاءاللہ 2-4 مہینے بعد 6 مہینے بعد سال بعد جدو تہاڈی آواز ماریا کرو گے اسی حاضر ہو جایا کریں گے انشاءاللہ. اپنا سلسلہ زندگی سے رہے گا, چلتا رہے گا, دین دیاں باتاں سناندے رہاں گے مل کر کے. اللہ خیر کرے. تے جتھے انہاں واسطے انہاں دی امی واسطے دعا کرنی ہے, میرے والدین سمیت جنیاں دے جو فوت ہوئے نے اللہ سارے نو بخش دے, سارے واسطے دعا کرنی, اجتماعی دعا کرنی چاہیے. دوسری بات ہے بیماراں واسطے دعا کرنی ہے. محمد اسداللہ صاحب نے انہاں دی والدہ دا ہے جی کل یا پرسوں آپریشن ہو رہا ہے جی, بیمار نے بہت زیادہ. اللہ کو دعا کرنی ہے کہ اللہ تبارک و تعالیٰ انہاں دی والدہ نو صحت عطا فرمائے. ٹھیک ہے بھائی. اور اس طریقے نال جڑے بندے ہیں جی جنہاں کولے اولاد نہیں, اللہ اولاد والی نعمت عطا فرمائے, اللہ رحمتاں دے نزول فرمائے. آؤ اللہ دے حضور دعا کریں.